ہے اور نسبت تیری قرآن ہے نعت کے قرآن تو نسبت تیری قرآن ہے نعت کے قرآن تو نسبت تیری قرآن ہے نعت کے قرآن تو چڑھ کے نیزے پر تیرا قرآن سنانا یاد ہے چڑھ کے نیزے پر تیرا قرآن سنانا یاد ہے اور حضرت اصغر کا وہ تیر کھانا گود میں حضرت اصغر کا وہ تیر کھانا گود میں حضرت اصغر کا وہ تیر کھانا گود میں نہر پر عباس کا بازو کٹانا یاد ہے نہر پر عباس کا بازو کٹانا یاد ہے یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے چھوڑ کر طیبہ تیرا کربل کو جانا یاد ہے۔ اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم بعد واجب الاحترام معزز و محترم علماء کرام نعت خوانان شریف بیان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی عزیز القدر حاضرین و سامعین کرام آجدہ پاکیزہ پروگرام بسلسلہ ذکر حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ اور ذکر حضرت سیدنا امام علی مقام حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ کانفرنس آپ دیس گاؤں اجو والی دے اندر انعقاد پذیر ہے۔ انتہائی شکر گزاراں ان تمام احباب دا جنہاں نے اس محفل مقدسہ دا اہتمام فرمایا۔ برادر مکرم جناب حافظ محمد فہد قادری صاحب جنہاں نے اس محفل مقدسہ دا انعقاد فرمایا اور برادرم عزیزم جناب محمد نعیم احمد صاحب دی وساطت اور معرفت نال میں بھی آپ احباب دی خدمت حاضر ہاں۔ دعا ہے کہ اللہ رب العزت ان حالاتاں دا صدقہ جڑیاں کربلا والے نے کربلا وچ گزاریاں اللہ میری اور آپ احباب دی اج دی رات قبول فرمائے اور حافظ فہد صاحب دی والدہ نو اللہ جنت الفردوس وچ جگہ مقام عطا فرمائے۔ حاضرین محتشم قرآن مجید فرقان حمیدی بڑی مشہور و معروف آیت مبارکہ آیت تطہیر پڑھنے دا شرف حاصل کیتا۔ اللہ رب العزت نے ارشاد فرمایا انما یرید اللہ انما کلمہ حسر ادمانہ ہوں دے کہ اس دے علاوہ نہیں
اللہ نے ارشاد فرمایا اللہ دا ارادہ اس دے علاوہ نہیں لیذہب عنکم الرجس اہل البیت کہ اے نبی دے گھر والیوں میں تہاڈے تو پلیتیاں دور کر دیواں وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا اور تسانو خوب پاک صاف تے ستھرا کر دیواں عرض کی الہ العالمین ات تساں جے ارادہ فرمائے ارادے اسی انسان بھی کرنے آسی صبح ارادہ کریے رات ٹوٹ جاندے رات ارادہ کریے صبح آپ توڑ دینے اللہ نے ارشاد فرمایا پر میرے ارادے ٹوٹ دے نہیں فرمایا میرے تے ارادے دیئے شان ہے کہ اذا اراد شیئا ان یقول لہو کن فیکون فرمایا میں کسی بھی کام دا ارادہ کر کے انہوں کہنا ہو جا وہ ہو جانا ہے اجو والی والے ہو تے قرب و جوار تو آن والے ہو پہلی مرتبہ تو ہاڑی زیارت لی حاضر ہاں میرا ایک مزاج ہے کہ نہ میں چپ کر کے بہنا تے نہ میں بہن دینا تو لہذا سبحان اللہ انج دی کہو کہ مدینے تک آواز چلی جاوے جڑا ہاتھ چک سکتا چک لوے جڑا نہیں چک سکتا نال دا پھڑ کے چک دے تو چا بولے سبحان اللہ ہون میں دعا کرنا کہ یا اللہ جڑا سارے تو اچھا بولے حاج گزر گیا اگلے سال حاجی ضرور بنا دے تے مولا جڑا ایس تو اچھا بولے آج رات سویں تے محمد عربی دی زیارت عطا فرما تے یا اللہ جڑا ایس تو اچھا بولے انہوں آج جاگ دے محفل جو حسین دی بھی زیارت تے حسین دے نانے دی بھی زیارت عطا فرما ہون کم ایتھے کی رکھیا جی تقریر میں توڑی مرضی دی سناواں گا سبحان اللہ میری مرضی دی چاہی دی پہلے تسی سوروے چاہو گے پھر میں سوروے چاہواں گا جتنے جلدی سوری لے ہو جاؤ گے انشاءاللہ مدینہ دیا فضامہ چلا گا سودا میرے کو عشق رسول دا لے لو تے بھلی نہ لو کدھر اور جا کے دے لواں گے دے گاہک بڑے نے کیونکہ میرے کو سودا بڑا سوچائے مول بہتا نہیں لگتا بس کہو سبحان اللہ تے چلیے مدینے اچھا اچھا بولو سبحان اللہ عرض کی الہ العالمین تو سانجے ارادہ ہی فرمایا اللہ فرمایا میرے ارادے ٹوٹ دے نہیں ہون ارادہ ہے کہ نبی دے گھر والے ہو میں تو ہاڑے تو پلیتیاں دور کر دے وہاں اور تو سانو خوب پاک صاف تے ستھرا کر دے وہاں حضرین موت شمجد کونین دے والی نے فاران دی چوٹیاں تے کھلو کے نبوت اعلان فرمایا کفار مکہ نے پوچھا محمد بن عبداللہ صلی اللہ علیہ وسلم اگر تسی نبوت دعوے دار ہو تے رسالت دعوے دار ہو تے ہر رسول کوئی نہ کوئی شان لے کے آئے ہر نبی نو اللہ نے کوئی نہ کوئی مرتبہ دے کے بھیجے کہ تسی رسول تے نبی ہو تے شانہ کیڑیاں لے کے آئے ہو اللہ نے توانو کیڑیاں ڈیوٹیاں دے کے بھیجے کفار نے سوال کیتا تے او دی قدرت کرنا نے سماعت فرمایا اللہ نے ارشاد فرمایا محبوبہ جدو شانہ میریاں پوچھ دے سان دس دا تو رہے ہیں اج شان پہ تیری پوچھ دے نے تے دس میں نہ لواں ہون میں پڑھا قرآن یہ اچھا جا بولو سبحان اللہ 24 گھنٹے جو میں چوتھی تقریر پہ کرنا اور میرا خیال ہے کہ میں 500-600 کلومیٹر دا سفر کر کے ہون سیالکوٹ پہنچیا اوگو کی تو پروگرام کر کے میں تقریر 2 گھنٹے کر کے توڑی خدمت حاضر ہاں میں زیادہ تھکیا بس یقین کرو میں ممبر رسول تے بیٹھ کے جدو آل رسول تے صحاب رسول دا تے رسول اللہ دا ذکر کرنا میں وال ہو جانا ہے تے تسی لنگر کھاؤ گے بھوک مک جائے گی نبی دے نا تے سبحان اللہ آکھیا جے زندگی چ دکھ مک جان گے بس اچھا اچھا بولو سبحان اللہ اللہ نے رجا فرمایا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا پروردگار نے فرمایا میرے یار دیا شانہ پوچھن والے ہو میں نبی بھی بنایا شاہد بھی بنایا میں مبشر تے نذیر بھی بنا کے بھیجیا جب یار دیا شانہ دس لیا اپنے یار دیا ڈیوٹیاں دیواری آئی اللہ نے فرمایا وداعی اللہ
پروردگار نے فرمایا کملی والے آؤ شیطان میرے بندیاں نو اغوا کر کے لے گیا ہے ذرا میرے بندیاں نو میرے ول بلائی جاؤ وایو زکیم دی شانہ لے کے گیا ہے ذرا میرے بندیاں نو پاک کری جاؤ نبی نے عرض کی تھی یا اللہ میں تے دل میں تیرے بندیاں نو پاک کراں گا رات بھی تیرے بندیاں نو پاک کراں گا عرض کی تھی یا اللہ میرے گھر دا خیال کون رکھے گا اللہ نے فرمایا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اللہ فرمایا کملی والیا دن رات میرے بندیاں نو پاک کری جا اپنے گھر والیاں دی فکر نہ کری انہاں نو میں پاک کر دیواں کان للہ کان اللہ لہو جڑا اللہ دا ہو جائے اللہ او دا ہو جاتا ہے فرمایا تو کرنا میرا کام تو میرے بندیاں نو پاک کر اپنے گھر والے دی فکر نہ کری انہاں نو میں پاک کر دیواں گا جڑا جڑا اہل بیت اتحاد دے صحابہ رسول دا غلام ہے اچھا بولے سبحان اللہ حاضرین محتشم کائنات ایک کوئی گھرانہ ہے کہ جیدی طہارت دی ذمہ داریاں عرشہ والا خدا پہ علیندہ ہے اس بات یہ جی بول کے کہندہ اللہ اللہ نبی کا گھرانہ یہ گھرانہ وراء البراء ہے اللہ اللہ نبی کا گھرانہ یہ گھرانہ وراء البراء ہے ایڈا وراء البراء گھرانہ ہے جدو اللہ دے نبی ابراہیم علیہ السلام نے کعبہ بنا لیا عرض کی دی اللہ تیرا گھر بن گیا ہے اجازت میں اسی اپنے گھر لگے جائیے اللہ نے فرمایا اللہ والا بیتی عودی للہ الذی ببکۃ مبارکا وہدی للعالمین کعبہ بن گیا ابراہیم علیہ السلام نے عرض کی تھی تیرا گھر بن گیا اسی اپنے گھر جائیے اللہ فرمایا اجے نہیں جانا یا اللہ کیوں اللہ نے ارشاد فرمایا تمہیں باپ تے پتر نبی ہو میرا گھر بنایا جو لوگوں نے اس گھر دا طواف کرنا ہونا ہے اس گھر چ اعتکاف کرنا ہونا ہے لوگا رکوع تے سجود کرنا ہونا ہے ابراہیم علیہ السلام نے عرض کی تھی یا اللہ میں کی کراں میں تے گھر بنا دیتا ہے اللہ فرمایا جنہ قیامت تک ہونا میرے گھر آنا نہ میرا پرونا بن کے آنا ہے یا اللہ میری کی ڈیوٹی ہے اللہ فرمایا میرا گھر بنایا ایک کم میرا جاندیا ہور کر جاؤ یا اللہ کیڑا اللہ فرمایا دو میں باپ تے پتر نبی ہو ایک کم ہور کرو اللہ نے جا فرمایا واحدنا الی ابراہیم واسماعیل طہر بیتی للطائبین والعاکفین برکع سجود پروردگار نے ارشاد فرمایا ابراہیم علیہ السلام اجے جانا نہیں جنہ قیامت تک میرے گھر آنا ہے انہاں میرے پرونے واسطے جاندیاں جاندیاں میرے گھر دی صفائی کر جاؤ اجو والی والو کتنی محبت دی بات ہے جدو اللہ نے اپنے گھر دی واری آئی اپنا گھر نبیاں تو صاف کراندا رہیا ہے جدو محمد دے گھر دی واری آئی فرمایا تیرا گھر میں صاف کر دینا اپنا گھر رب نبیاں تو صاف کراؤ اچھا نہ بولو کدھر تو انہوں نظر نہ لگ جائے تسی آؤندے ہو لنگر دے آسرے تھوڑا جا آسرہ کروں کر کے آؤ تے گل ذرا وال بن جاندی لنگر حسینی ضرور ملے گا پر جڑا لنگر ہن میں دے رہا نا آج نے جنہیں لانا اچھا بولے سبحان اللہ میں تو انہوں جے کربلا تک لے کے جانا میرا تو اڈا پینڈا تھوڑا لمبا ہے آج میں ذکر حضرت سیدنا عمر فاروق بھی کرنا ہے آج میں حضرت سیدنا امام الشہداء تو سید الشہداء حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ دا بھی ذکر چھیڑنا ہے حضرین محتشم ایک کائنات ایک کوئی گھرانا ہے
اپنا گھر رب نبیوں تو صاف کراوے تے نبی دے گھر نو اللہ فرمائے وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا، تیرا گھر میں صاف کرانگا۔ اس بات ہے جی بول کے کہندا اللہ اللہ نبی کا گھرانہ یہ گھرانہ وراء الورا ہے، اس میں حسنین ہے فاطمہ ہے، اس گھرانے میں مشکل کشا ہے۔ برادر مکرم نقیب ملت نقیب پاکستان جناب محمد گلفام صاحب تشریف فرمانے پائی گلفام اج کسے دے خاندان دے اندر ایک بندہ تھانے دار ہوئے، چوری صاحب کسے دے خاندان دے اندر ایک بندہ وکیل ہوئے کو بیوروکریٹ ہوئے نا تے کاری صاحب تھانے دار وچ ایک ہوندا تے سارا ٹبر ہی تھانے دار ہوندا ہے، چودھری ایک ہوندا ہے تے سارا خاندان ہی چودھریاں دا ہوندا ہے۔ وہ کہندے نے سانو علاقے چ ڈیل کوئی نہیں، ساڈے گھر تھانے دار ہے، او ویڑے چ تھانے دار ہوئے تے علاقے چ ڈیل نہیں ہوندی، اس خاندان نو اپنے آپ تے کنا کو مان ہوئے گا او جنہ دے ویڑے علی بھی ہوئے تے نبی بھی ہوئے تے جے ایمان دی رتی سینے چ تے میرے جملے دی قدر کرے آج سنیو او جنہ دے گھر دا ہی مشکل کشا ہوئے، جنہ دے کار اپنا ہی مشکل کشا ہوئے کدوں مشکلہ تو ڈر دے ہونگے، جنہ دے ویڑے مشکل کشا وسدہ ہوئے، اس میں حسنین ہے فاطمہ اس گھرانے میں مشکل کشا ہے۔ اچھا بولو گے سبحان اللہ۔ اج کسے نو عظمت دی ترکڑی تے تول کے وکھنا ہوئے تے یاد کے نان کے وکھی دینے تے یاداد کے وکھی دینے، انسان دی عظمت دا پتہ لگ دا یا نان کے عملو یا داد کے عملو۔ حسین تیری مکی عظمت سناواں، تیرے داد کے عمل جھاتی ماراں تے علی تے نبی دا دادا نظر آوے تے جے تیرے نان کے عمل جھاتی ماراں نانا آپ نبیاں دا امام نظر آوے، تیرے نان کے بھی سونے تیرے داد کے بھی سونے، نان کے دی گل سنا دے وہاں تے داد کے دی بھی سنا دے وہاں۔ اے حسین ہوئے پتر اوس علی دا کہ اجے مولا علی اپنی ماں حضرت فاطمہ بنت اسد شک میں اطہر چنے تے کملی والے آقا علیہ السلام نے مولا علی دی ماں تے حضور دی چاچی حضرت فاطمہ بنت اسد نو ملن آنا نا تے مولا علی دی ماں نے اٹھ کے کھڑیاں ہو جانا۔ سرور کائنات ایک دن قریب بیٹھ کے فرمان لگے چاچی جی تسی میری ماں لگ دے ہو، امی بعد امی میری ماں دے بعد تسی میں نو پال کے ماں بنے تے ماما آؤں تے پتر اٹھ کے کھلو دے نے، پتر آؤں تے ماما نہیں اٹھ کے کھلو دیاں تے ماں جی میں ہونا تے تسی کیوں اٹھ کے کھڑیاں ہو جاندیاں ہو۔ مولا علی دی والدہ کہن لگی ہیں کملی بالے میں تے خورے نہ ہی اٹھ کے کھلواں، پر سونے آ جڑا ویلے تو ویڑے وچ آ جانا ہے، آ جڑا بچہ میرے پیٹ چے اے میرے پیٹ چ آکڑ جاندا ہے، اے مینوں بہن نہیں دیندا، کہندا اماں اٹھ کے کھڑی ہو جا، ویکھ نبیاں دا امام پہ آیا ہوندا۔ توجہ ہے جی، او علی جڑا ماں دے پیٹ چ بھی نبی دا ادب کردا رہیا ہے، اچھا اچھا بولو سبحان اللہ۔ مستدرک دے اندر امام حاکم نے لکھیا تے مولانا جامی رحمت اللہ علیہ فرما دے مولا علی دی ولادت دا ویلا آیا، مولا علی دی وا کملی والے دے نال کعبے دا طواف پیاں کر دیا نے، ایک چکر دوسرا چکر تیسرا چکر چوتھے دیواری آئی، میرے نبی نے مڑ کے چاچی والے ویکھے آؤ، مولا علی دی والدہ دا چہرہ سرخ رنگ دا ہے، بڑی تکلیف دی اثار نے، میرے آقا نے فرمایا چاچی جی خیر ہے، عرض کر دیا میں کملی والے انج لگ دے جی میں بچے دی ولادت دا ویلا آ گیا، حضور نے فرمایا چاچی جی طواف پورا کرو، عرض کر دیا میں لجپالا طواف پورا نہیں کیتا جانا، حضور نے فرمایا چاچی جی کر لگیاں جاؤ، عرض کر دیا میں کملی والے انج لگ دے گھر بھی نہیں جایا جانا، اچانک کعبے دی دیوار پھٹ گئی، نالے آواز آئی اپنے گھر نہیں جا سکتی، آجا میرے گھر آجا میرے گھر آجا۔ مولا علی دی والدہ کعبے وچ
ہن میں کیڑا کلیا ورتا کہ سبحان اللہ بولو گے جڑا ہاتھ نہیں نہ چکدا میں کہ نال دا پھڑ کے چک دیو جڑا علی دے نام تے خوش نہ ہوے مومن ہو ہی نہیں سکدا مولا علی المرتضی شیر خدا حیدر کرار رضی اللہ تعالی عنہ آپ دی والدہ فاطمہ بنت اسد کعبے دے اندر از آدم تا ایدم کائنات اندر کسی انسان کو شرف نہیں ملیا کہ دی ولادت کعبے وچ ہوئے ایک کوئی نبی دا ویر ہے کہ جنہوں ولادت اللہ نے کعبے عطا فرمائی ایتھے علی دی ولادت ہے نا علماء بیٹھے نے قرآن مجید اللہ نے حضرت عیسیٰ علیہ السلام دی ولادت دا ذکر فرمایا جب عیسیٰ علیہ السلام دی ولادت دا ویلا عیسیٰ دی ماں مریم علیہ السلام بیت المقدس قبلہ اول وچ اعتکاف تے بیٹھی اللہ نے اچانک فرمایا مریم جی مولا فرماتا رکھی بلے چو باہر آ یا اللہ کتھے جاواں اللہ نے رجا فرمایا وَحُزِّي إِلَيْكِ بِجِذْعِ النَّخْلَةِ تُسَاقِطُ عَلَيْكِ رُطَبًا جَنِيًّا اللہ نے فرمایا مریم ذرا باہر آ او کھجور دی چھاویں آ کے عیسیٰ نو جنم دے لائے اجو والی والو کڈی محبت دی گل ہے جدو عیسیٰ علیہ السلام دی ولادت دا ویلا آیا ماں قبلے چ بیٹھی ہے آواز آئی باہر آ جا باہر آ جاؤ باہر آ جاؤ علی دی ولادت دا ویلا آیا ماں باہر بیٹھی ہے آواز آئی اندر آ مقام اپنا اپنا او نبی نے اے صحابی رسول نے پر قاری صاحب ہو رہے غلامی مصطفیٰ دا اسی لائے کہ علی دی مانو کعبے دے بچ بلایا جا رہا ہے اسے بات یا جی بول کے کہندہ کعبے چ ولادت ہے درتی مسجد چ شہادت ہے درتی کعبے چ ولادت ہے درتی مسجد چ شہادت ہے درتی ارشاد ہے کملی والدہ ہے دید عبادت ہے درتی علی دی ولادت کعبے تے شہادت یار بس کرو توجہ میرے وال میرا بھائی چھوٹے بس کرو یار نہ کرو اس بھائی نے کہا بیٹھ جاؤ بس بیٹھ جاؤ میرا بھائی بیٹھ جاؤ پلیز جدو سرکار دا ذکر سن دیا بندہ ادھر ادھر ویکھدا تے اللہ فرماندا بندیا میرے یار نال سونا کوئی ہور لب کے جدھر پہ ویکھنا ہے اے ویکھو میں ذکر کڑے محبوب دا چھیڑ کے بیٹھا ہاں علی دی ولادت کعبے وچ تے شہادت مسجد وچ تے کعبہ بھی مسجد ہی ہے کہ قرآن نے فرمایا من المسجد الحرام الى المسجد الاقصی وہ بھی مسجد ہے علی دی ولادت بھی مسجد ہے تے شہادت بھی مسجد ہے علی نے پیدا ہو کے مسجد تے شہید ہو کے مسجد دسیا میرے ملنگو مسجد چ جایا جی یا کعبے جایا لنگر کھان کے درے دوجیاں پیچھے نہ ٹور جایا جے جدوں ہی آیا جے یا مسجد آیا جے تے یا کعبے جایا جے علی دا تعلق یا کعبے نال ہے تے یا مسجد نال ہے عورت بچے نو جنم دے شریعت مصطفیٰ دا قانون ہے کہ 40 دن تک نماز نہ پڑھے عورت پاک نے قرآن مجید دی تلاوت نہ کرے قرآن پاک نو ہاتھ نہ لگاوے کعبے دا طواف نہ کرے کعبے دے پردے نو ہاتھ نہ لاوے عورت بچے نو جنم دے کعبے دے پردے نو 40 دن ہاتھ نہیں لا سکدی او کنا کو پاک ہے جڑا پیدا ہی کعبے دے وچ پیا ہوندا وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا اے نا پاک پیدا ہی کعبے دے وچ پیا ہوندا مولا علی پیدا ہوئے نا
3 دن دے بعد مولا علی دی ماں جدو کعبے چوں باہر آئیاں گودی چلی پہ کھیڑ دے گھر آئیاں تے حضور نو خبر ملی کملی والے اللہ بڑا سونا ویر عطا فرمائے کائنات والی خرامہ دھیرے دھیرے ہولے ہولے پیار محبت عشق پریم پریت نہ ٹور دے جدو چاچی دے ویڑے آئے نا سرکار نے فرمایا لے آؤ نا چاچی جی ذرا میرا ویر میری گودی ہے چاچی نے علی نو چکیا تے نبی دی گودی چ رکھیا نہ لے چھم چھم اتھرو پھڑک دے نے کولین دے والی نے فرمایا چاچی دی اللہ پتر دیتا تسی روندیاں ماں نے رو کے عرض کیتی وے سونیا خوش میں بھی بڑی پر ماں لگنیاں رونیاں 3 دن گزرے پتر دنیا تے آیا اجے میرے پتر نے اکاں نہیں کھولیاں رونیاں اک کھولدا نہیں منہ بولدا نہیں حضور نے فرمایا لے آؤ میں چیک کراؤ کملی والے گودی چ لے آؤ علی نے اکاں کھولیاں نبی دا چہرہ ویکھیا میرے آقا فرمایا چاچی جان تسی کہندے ہو آقا کوئی نہیں فرمایا محمد کولوں پوچھو تے کو جگ وچ میں دیاں اکھاں کوئی جگ چویں دیاں اکھاں کوئی نہیں میں یاد ہے کہنے لگا یاد ہے تیرا بخطاب تینوں ماردا سی فرمایا یاد ہے کہنے لگا پھر بھی یاد ہوے گا تیرے اونٹ تینوں میں لب کے دیندا رہا فرمایا مینوں یاد ہے یار کہنے لگا عمر میں نے دس دے بچپن جی اپنے اونٹ گواچے نہیں لب دے رہے اج بیٹھا مدینے وچ دیکھدا ایران وچ کہنے لگا عمر میرا یار ہے انہاں دسیا کہ کتھوں لئی عمر فاروق دیاں کجیاں شروع آ گئے فرمایا دلیا میرا کمال کوئی نہیں کوئی فرق پہ گیا ہے ادو میں تیرا یار سا ہن میں محمد دا یار ادو تیرا یار سا ہن میں رب دے یار دا یار تے جڑے بن جان رب دے یار پھر انہاں لئی دور تے نیڑا مک جاندا ہے میرا دل کردا میاں محمد بخش دے دربار تے چلی گئے اونچا بولو سبحان اللہ میاں صاحب نے بھی جا فرمایا جے رب دل دیاں جے رب دل دیاں اے اکھیاں دے پھر لائے کیا من نورو کہ بلیانو ہر شان نبیاں بے او کیا میرے کیا لوگ کہندے نے نبی دیوار دے پیچھے نہیں ویکھدا او چلیا او تے اپنے غلاماں نوں جدی اکھ دیندا اونچا بولو سبحان اللہ پتہ لگا سچے صحابہ دے نوکر آ سنی نے جنہاں دے عقیدے بھی صحابہ والے نے ایویں نہ کسے دے پیڑ چال دے پیچھے لگ کے ٹر پہ آ جائے کدھر ایمان دا سودا کدھر سستا نہ کر دے آ جائے کدھر ایمان نہ بیچے او نوجوانوں سنی ہو میں تانوں صحابہ دی عظمت بھی سناواں تے اہل بیت دی عظمت بھی سناواں اسی جے او سنی اسی اصل سنی کوئی صحابہ دا نام لے کے دھوکہ دے رہے تے کوئی اہل بیت اطہار دے نام تے پٹ کے دھوکہ دے رہے یاد رکھیا جے اسی سنی ماواں دے پتر ہاں اسی اس صدیق دے بھی غلام ہاں جدے موڈیاں تے نبی بیٹھا ہے تے اسی اس علی دے بھی غلام ہاں جڑا نبی دے موڈیاں تے بیٹھا ہے اسی دوواں دے غلام ہاں اسی دوواں دے غلام ہاں اسی کسے دے ول فریب وچ آمن والے جدے عقیدے صحابہ ورگے سچا صحابہ دا نوکر ہو اگلی گل سنا دے اور میں تھوڑی جی تقریر کی تھی تو کہنا تقریر نہیں کروں گا جنی ہضم کر جاؤ بندے پھر بھی کدے متھے لگنا ہوتا انشاءاللہ بس جلدی جلدی تو مدینہ دیا فضاواں تک لے جاواں حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ دا دور خلافت توجہ مولا علی المرتضی رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں کہ میں اپنے گھر لیٹے ہیں تے آرام پہ کرنا تے خواب کی دیکھ رہے ہیں فرماتے ہیں میں خواب وچ دیکھ رہا کہ مسجد نبی چ فجر دی اذان ہو رہی ہے مولا علی فرماتے ہیں میں خواب وچ اٹھیا اٹھ کے میں خواب وچ وضو کیتا
وضو کر کے میں مسجد نبی وال گیا تے جتھے مصلی رسول نے اتھے کملی والے بیٹھے نے حالانکہ دور حضرت عمر فاروق دے فرماتے نے میں خواب وچ ویکھیا کہ کملی والے مصلی تے بیٹھے اج بڑی دیر دے بعد یار دی دید کی تھی مولا علی المرتضیٰ فرماتے نے میں جا کے صف وچ بیٹھ گیا کملی والے نماز پڑھا کے بیٹھے نا ایک کون والا آیا تو نے کھجوراں دا ٹکڑا لیا کے میرے نبی دے سامنے رکھیا سرور کائنات نے قرآن پڑھ کے اج میں اسی نہیں کل 10واں 40 کر دے قرآن پڑھ کے مولا علی فرماتے نے کملی والے قرآن پڑھ کے دعا کی تھی تے حضور مینوں فرماتے نے علی کھجوراں وانڈ مولا علی فرماتے نے میں کھجوراں دا ٹکڑا چکے نہ سارے صحابہ نو کتار در کتار کھجوراں وڈیاں سارے نو دیکھ کے میں کھجوراں دا ٹکڑا نبی کریم دے سامنے رکھیا سرکار دو عالم نے کھجور پکڑ کے نہ تے مولا علی نو فرماتے نے لے علی تو بھی کھا لے مولا علی فرماتے نے میں کھجور پہ کھاواں تے ادھر مسجد نبی چ فجر دی اذان پی ہوے تے میری اکھ کھل گئی آپ فرماتے نے اکھ کھلی نہ تے مینوں انج لگا جویں منہ وچ کھجور دا سواد ہے تازہ تازہ کھجور کھا کے اٹھیا مولا علی فرماتے نے جویں میں خواب وچ اٹھ کے وضو کیتا انج میں جاگ لیا وضو کیتا جویں خواب وچ میں مدینے دی مسجد نبی ول ٹریا اونج میں جاگ لیا ٹریا جدو مسجد نبی چ گیا نا تے آپ فرماندے نے جتھے خواب وچ راتی کملی والے نے مصلی تے بیٹھے ویکھیا اوتھے حضرت عمر فاروق بیٹھے نے مولا علی فرماندے نے میں اونج جا کے صف وچ بیٹھ کے حضرت عمر فاروق نے نماز پڑھائی تے مولا علی پیچھے پڑھی آ جڑے لوگ کہندے نے نا جی صحابہ تے اہل بیت دشمنیاں سن غلط کہندے نے مولا علی المرتضیٰ خود فرما رہے ہیں کہ عمر نے نماز پڑھائی تے میں پیچھے پڑھی ابو بکر عمر عثمان پیچھے مولا علی نماز پڑھ دے رہے ہیں کوئی دشمنیاں نہیں ایک غلط روایات نے مولا علی فرماندے نماز پڑھی نا تے نماز پڑھ کے بیٹھے جویں راتی کھجوراں دا ٹکڑا آیا اونجی کھجوراں دا ٹکڑا آ گیا مولا علی فرماندے نے میں ویکھیا اونجی حضرت عمر فاروق قرآن پڑھ کے آیات پڑھ کے اپنے چہرے تے ہاتھ دعا کر کے پھیر کے نا حضرت عمر فاروق فرماتے نے علی کھجوراں وانڈ مولا علی فرماتے نے میں کھجوراں دا ٹکڑا چک کے کتار در کتار سارے صحابہ نو کھجوراں وڈیاں کھجوراں وانڈ کے رات خواب آنکھ میں لیا کے نا جی میں حضور دے سامنے ٹکڑا رکھیا عمر فاروق دے سامنے رکھیا عمر فاروق بھی کھجور میں دے کے فرماتے نے لے علی تیرا حصہ کھا لے مولا علی فرماتے نے میں کھجور پہ کھاواں مینوں رات والی کھجور دا مزہ آیا وے فرماتے نے کھجور کالی نالے میں خیال آیا بڑا مزہ آیا ہے کدے عمر ایک کھجور ہور دے دے عمر فاروق فرماتے نے علی پیا سوچنا ہے عرض کیتی سونیا کھجور کا مزہ بڑا آیا ہے کدے ایک کھجور ہور دے دے عمر فاروق فرماتے نے علی کیویں دیواں کہ راتی نبی کو دیندا نہیں کوئی دے بولو سبحان اللہ جے راتی کملی والا دو دیندا تے مامی دو ہی دینیاں اصل صحابہ دے نوکر اصل جنہ دے عقیدے نے کملی والا تے بڑی دور دی گل ہے او دے تے غلاماں دے غلاماں دے غلاماں دے غلاماں دی اکھاں جدی کم کر دیا نوجوانوں اہل سنت و جماعت دا اصل پلیٹ فارم آئے کہ اسی ذکر صحابہ بھی کرنے ہیں تو ذکر اہل بیت بھی کرنے ہیں مولا علی المرتضیٰ نے حضور نے فرمایا نا کہ علی اوہ جڑا علم دے نبوت علم دا وارث تے نبوت علم دا درباد آئے اس بات آدم کی مرحوم نے آگیا اہل نظر کی آنکھ کا تارا علی علی سارے مل کے پڑھو اہل نظر کی آنکھ کا تارا جیدی ماں نے لوری علی علی کہہ کے دیتی اونچا بولے اہل نظر کی آنکھ کا تارا اہل نظر کی آنکھ کا علی علی ٹوٹے ہوئے دلوں کا سہارا علی علی ارے آدم یہ مغفرت کی سند ہے ہمارے پاس ہم ہیں علی کے اور ہمارے
مولا علی نو جس پہلو نال ویکھو نا بے مثال ساڈے پنجابی دے بابے پتہ کی کہندے نے شیراں دے پتر او چا بولو شیرا شیراں دے پتر امام حسین نے جے کربلا وچ انج دا صبر وکھایا تے پتر بھی تے شیر خدا دا نا میں تاں ذکر چھیڑ کے علی دا بیٹھا ہاں کہ تانوں پتہ لگے علی دا خاندان تے حسین دا تعارف کی ہے مولا علی حضرت جی مدینے دی گلی وچ جا رہے توجہ ایک انج دا شیر ہے مولا علی چونکہ قد مبارک درمیان سی ایک پہلوان قسم دا آدمی نہ گھوڑے تے بیٹھ کے پہ جاوے تو مولا علی دے موٹے تے ہاتھ رکھ کے کہنے لگا او بچیا مولا علی مڑ کے ویکھیا مینوں پہ بچہ کہندا فرمایا جی کی کام ہے کہنے لگا جی مدینے کو علی رہندا مولا علی نے ویکھ کے فرمایا کی کام ہے کہنے لگا کسے نو دسی نہ میں رستم عرب سارے عرب دے پہلواناں نو ہرا کے آیا مینوں کسے مینا ماریا تینوں پہلوان تے پھر منا جی علی نو ہراویں مولا علی سے تو پیروں تک ویکھ کے فرمان لگے نا علی نہ لڑی مر جائے گا اور رستم عرب سے انہوں بڑا غصہ آیا کہنے لگا کیوں نہ لڑا بچیا علی دا پتہ دسنا دس نہیں دسنا نہ دس ڈرا نہ کیوں نہ لڑا علی نہ مولا علی دے بل ویکھ کے فرمان لگے تو علی سے لڑ سکے تیری عقل کا پھیر ہے تو علی سے لڑ سکے تیری عقل کا پھیر ہے تو کفر کی لومڑی اور وہ خدا کا شیر بڑا پہلوان سی انہوں بڑا غصہ آیا کہنے لگا علی نو تے بعد چ پوچھاں گا پہلے تینوں ہی نہ پوچھ لواں انہیں گھوڑے تے بیٹھ کے ہاتھ بڑھایا مولا علی دامن پکڑ کے زمین تے سٹ لیا آپ ادھر سینے تے بیٹھ گئے پہلوان پھٹیاں نگاہاں نال علی ول ویکھے تے مولا علی فرمان لگے ہن کی ویکھنا ہے پہلوان کہنے لگا یہ شکست فاش مجھ کو آج پہلی بار ہے یہ شکست فاش مجھ کو آج پہلی بار ہے دل یہ کہتا ہے کہ تو ہی حیدر کرا تو ہی علی ہو سکنا ہے تو ہی علی ہو سکنا ہے یہ علی ہے کملی والے نے نا فتح خیبر دا ویلا ہے تے مولا علی نو جھنڈا دے کے فرمایا جا علی اللہ تیرے ہاتھ تے فتح خیبر لکھ دیتی ہے شیخ محقق علامہ عبدالحق محدث دہلوی رحمۃ اللہ علیہ مدارج وچ لکھ دین مولا علی نے قلعہ خیبر دا دروازہ اس طرح کھبے ہاتھ نہ پکڑ کے نا نوجواناں دو بار ہلایا مولا علی قلعے دا دروازہ ہلایا تے قلعے وچ زلزلہ آ گیا بادشاہ دی بیٹی اندر تخت تے بیٹھی ہے مولا علی دروازہ ہلایا زلزلہ آیا او تخت تو زمین تے ڈگ پئی اے اوہی بیٹی بادشاہ دی جڑی جنگ خیبر دے بعد میرے تے تیرے نبی دی زوجہ تے ام المومنین حضرت صفیہ رضی اللہ تعالی عنہا بنی مولا علی نے دو باری دروازہ ہلایا تے تیسری بار رپورٹ لے شیخ